اللہ کریم فرماتا مکروا ومکر اللہ واللہ خیر الماکرین۔ انہاں اپنا مکر کیتا تے میں اپنا مکر کیتا۔ مکر تجویزاں نو آدن۔ اللہ کریم فرماندا ہے عیسیٰ علیہ السلام دیا دشمناں نے اپنیاں چالاں چلیاں تے میں عیسیٰ علیہ السلام واسطے میں اپنی چال چلی۔ انہاں چال چلی آئی جو نہ ورنٹ گرفتاری کٹا چھوڑیاں سولی چڑھاون دا انہاں نوں لگدا موقع مقدمہ ظالم بادشاہ دی عدالت کر چکا تے فلما احس عیسیٰ منہم الکفر، عیسیٰ علیہ السلام نو بھی پتہ لگ گیا کہ میں نے چھڑیندا تا کوئی نہیں، اس وقت انہوں پھساون دیاں تجویزاں انہاں کیتیاں مکروا۔ اللہ فرماتا ہے ومکر اللہ، انہاں عیسیٰ دے مارن دیاں کیتیاں میں عیسیٰ دے بچاون دیاں کیتی۔ سبحان اللہ۔ میریاں تجویزاں ہورن تے یہودیاں دیاں تجویزاں، بولو میریاں تجویزاں ہورن تے یہودیاں دیاں تجویزاں ہورن۔ انہاں آکھیا کہ اسا مار کے رہنا ہے، مار کے تے میں آکھیا میں تار کے رہنا ہے۔ مقابلہ لگ گیا میرا تے انہاں دا، جڑے ویلے انہاں نے پورا مکروا پوریاں تجویزاں کر لیاں، اس دے بعد عیسیٰ علیہ السلام آکھیا اللہ اے تے مینوں مارن دی تجویزاں پہ کریں دینی۔ اذ قال اللہ یا عیسیٰ انی متوفیکا، او میرا عیسیٰ تینوں اللہ پاک دی ذات دی قسم ہونی چاہیے اے تینوں نہیں مار سکدے، انی متوفیکا مارن والا میں ہاں، مارن والا بولو مارن والا انی متوفیکا انی ممیتوکا۔ مولوی طبقہ نو پتہ ہونا چاہیے جتھے اللہ فائل پہ بندا ہوئے اسم فائل دا صیغہ ہوئے اتھے معنی استقبال لاوندا کیویں انی جاعل فی الارض خلیفہ۔ اللہ کریم فرمایا میں بناواں گا زمین وچ خلیفہ، انی جاعلک للناس اماما، میں تینوں بنا دیاں گا ساری دنیا دا امام، انی ممدکم میں امداد کراں گا تہاڈی ہزار فرشتے دے نال، انی منزلھا۔ ہر جتھے جتھے اللہ فاعل ہے تے اسم فاعل ہے۔ اللہ فرماتا ہے اگا مانا کیدا بندا ہے آون والے زمانے دا۔ اللہ فرماتا ہے انی متوفیکا، بخاری دے اندر ابن عباس مانا کیتا ہے انی ممیتوکا۔ اللہ فرماتا ہے میں تینوں ماراں گا، اے نہیں مار سکدے، کدا مرے سا اے اللہ ہی جانے، بھاویں 1000 سال دے بعد مارا، بھاویں 2000 سال دے بعد مارا، بھاویں 20000 سال دے بعد، میں مارنا ہے، تینوں مارن والا کوئی نہیں۔ عیسیٰ علیہ السلام آکھیا او تو آندے پین تے مینوں پھدیندے پین، میں جو زمین تے اللہ فرمایا جڑے میں تینوں زمین تے رہن نہ دے سا کیڑے پیو نو مرے سے رافعو کائلیا، میں اپنے پاسے اٹھا لئی سا تینوں ومطہرک من الذین کفروا، ان پلیتا دے ہاتھ میں تینوں لگن دیونے کوئی نہیں۔ کئی سمجھ آتی پئی ہے؟ عیسیٰ علیہ السلام بولو زندن جیڑا آنکھیں قرآن پڑھ کے جو مردن پکا مرتد، چلو قرآن پاک دے پیچھے، ہر شے قرآن دے پیچھے۔ بعض کیا کہ اس مرہون آمن دی ضرورت کیڑی ہے عیسیٰ علیہ السلام نے، بکو تو اڈے گھر تو پیڑ کیڑی گل یا کوئی رشتے منگے رہا اور بے وقوف ہو، یہ گل نہیں، اور کچھ نہیں منے دیتا ایو تا آکھو چاہ جو اوسی جو صحیح تا مرن واسطے اسی مرن دی جا جو سوا زمین دی ہو رہے کائی کئی سمجھ آدھی پہی جی بہو اکائن تا کیا کیا کرو کدے اسی مرن واسطے تے تو آدھے ویڑے چ نہیں مرنا جتوں گیا ہے اتھائیں اسی